نصارہ دی مخالفت کیتی جائے، مدینے پاک دے اندر کہ حرام مچے ہے، اندھیرا چھایا ہے، صدیق رو رہے ہیں، فاروق رو رہے ہیں، عثمان و حیدر رو رہے ہیں، حسن حسین رو رہے ہیں، اماں جی فاطمہ عائشہ رو رہی ہیں تے نبی دا غلام بلال رو رہے ہیں تے اسی اپنی من مردیاں کیتیاں نے۔ میں کسی دی دل ازاری نہیں کرنا چاہتا، اللہ صحیح عقیدے دی درستگی کرنے دی توفیق نصیب فرما۔ جی عالم حشر دے اندر تے سب تو اللہ آئے کون نے کل مقدی مقاوہ اللہ فرماندے نے کائنات دا بانی کے امام آیا، ساڑی محبت بھی ویکھ لے، ساڑا پیار بھی ویکھ لے، تے ساڑی عقیدت تے نسبت تے بھی نظر پالے، کائنات دا بانی کے امام آیا، کل نبی اندار سلطان آیا، کائنات دا بانی کے امام آیا۔ ایک باری پھر کہو، ود حوصلے کل کمزوران دے۔ تقریباً 3 دن ہو گئے میں پروگرام دی بکثرت دی وجہ نہ، لمبے چوڑے سفران دی وجہ نہ اجے 1 منٹ واسطے آرام کر کے نہیں ویکھیا، لیکن خدا دی قسمیں بھائی بابر صاحب، حضرت قصوری صاحب احباب دی محبت تے پیار تے شوق دے کے دل کیتا ہے، تسی سن دے جاؤ، میں طالب علم مسافر تو آنو سناندہ جاؤں۔ ود حوصلے کل کم زورا آندے، ٹوٹ زور گئے شاہ زورا آندے، او کرما والا کریمہ آیا، مٹھی بولی تے خل کے عظیمہ آیا، کون میرے آقا آئے اور جیدے لبندے اتے رب بول دائے، جیدے لبندے اتے قرآن پڑھدا تے وقت بڑا درکار ہے، منو تو آڈی محبت پیار دا بھی احساس ہونا چاہیے ہے، اور جیدے لبندے اتے رب بول دائے، سونا رحمت موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بانی کے امام آیا، کون میرے آقا آئے، بچیاں روندیاں تے کرلان دیاں نو، قبران وچ پورے جاندہ آسی، اونا بے بس تے اونا بے کس تے مظلوم علیہ، سونا رحمت بانی کے امام آیا، او لوکی پوج دے پیسن حجرہ آنو، نالے قبرہ آنو، نالے شجرہ آنو، او نا دار دار دے پجاری آنو، سونا اقرا اوپر لونا آیا، دے گل مقدی مقامہ آیا کون ہے، اور جیدے حسن تے رب بھی ناد کرے، جیدے حسن تے رب بھی ناد کرے، او دے نال کیڑا پرواد کرے، تاہا یاسین مزمل دے، تاہا یاسین مزمل دے، پالک بتے رب کولو شانہ آیا، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی
آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے میرے اللہ بیماراں نو شفا عطا فرما، یا اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما، شاہ پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ مسجد عباد الرحمن اندر تیرے بندے آئے میں، اللہ سب بیماراں نو شفا عطا فرما، میرے پیراں بزرگاں بھائیاں دیاں دلی تمناواں خواہشاں پوریاں فرما، اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما۔ ایتھوں دے بانیان نمازی مسجد دی انتظامیہ اللہ اپنی رحمت نہ اونا جو جو عمل تیری رضا دی خاطر کیتا یا کر رہے ہیں اللہ اپنی رحمت نہ قبول فرما۔ جمیں تھے کٹھیاں سرکار دے حوض کوثر تے کٹھیاں فرما، رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین۔